گزارش کروں گا نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے لیے ہی محترم جناب عبدالرؤوف حسانی صاحب کو تو مائک پر تشریف لائیں اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم کے عظیم الہدیت تشریف پیش کریں. جناب عبدالرؤوف حسانی صاحب. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ. جو اللہ کا کھاتا ہے اور اللہ کا گیت گاتا ہے. مواحد بیٹھے ہیں, مواحدوں کا مجمع ہے, تو بلند آواز سے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ. شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ. تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا میرے اللہ. شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ. تو ساری دنیا نو پالے کہ رب العالمین ہے. تو ساری دنیا نو پالے کہ رب العالمین ہے. ہر جانو تو رزق پہنچاویں کہ خیر الرازقین ہے. کراں تیریاں حمداں تے ثناواں یا میرے اللہ. کراں تیریاں حمداں تے ثناواں یا میرے اللہ. شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ. تو پتھراں وچ رزق دیویں تو غاراں وچ رزق دیویں. تو پتھراں وچ رزق دیویں تو غاراں وچ رزق دیویں. فضاواں وچ رزق دیویں ہواواں وچ رزق دیویں. فضاواں وچ رزق دیویں ہواواں وچ رزق دیویں. میں گن کے کیویں دساں تھاواں یا میرے اللہ. میں گن کے کیویں دساں تھاواں یا میرے اللہ. شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ. جدا موسم ہی نہیں مولا تو مریم نو پھل دیتا. جدا موسم ہی نہیں مولا تو مریم نو پھل دیتا. بڑا ہویا سی زکریا تو خوشخبری نو گل دیتا. کیویں نقشہ میں لفظاں وچ لے آواں یا میرے اللہ. کیویں نقشہ میں لفظاں وچ لے آواں یا میرے اللہ. شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ. اس کلام کا آخری شعر پڑھتا ہوں. جتھے اپنا عقیدہ اور اپنی جماعت کا عقیدہ بیان کر رہا ہوں, اپنے علماء کا عقیدہ بیان کر رہا ہوں. جتھے حل مشکلاں ہون تیرے باجوں ہور در کوئی نہیں. جتھے حل مشکلاں ہون تیرے باجوں ہور در کوئی نہیں. تیرے باجوں ہور در کوئی نہیں. جتھے سر لوں جھکا دے ماں تیرے باجوں ہور در کوئی نہیں. جتھے سر لوں جھکا دے ماں تیرے باجوں ہور در کوئی نہیں. تیرے باجوں ہور در کوئی نہیں. تیرا در چھڑ کے کس در تے میں جاواں یا میرے اللہ. تیرا در چھڑ کے کس در تے میں جاواں یا میرے اللہ. شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ. تیرا کھاواں میں تیرے گیت
گیت گاواں یا میرے اللہ شکر تیرا میں ہر ویلے اداواں یا میرے اللہ. ایک نعت دو تین اشعار ایک نعت بھی. یہ پچھلے پروگرام میں آگے نظر کر چکا ہوں. سونے نبی دا سونا نام جدے وچ دو میماں. سونے نبی دا سونا نام جدے وچ دو میماں. سونے نبی دا سونا نام جدے وچ دو میماں. اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں. ذکر پہ بیٹھے ہوئے سب, اگر ذکر پہ بیٹھے خاموش رہنے تو یہ بھی ذکر ہے. کہتے ہیں سبحان اللہ, ذرا بلند آواز سے سبحان اللہ. سونے نبی دا سونا نام جدے وچ دو میماں. اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں. دایاں حلیمہ کل ساریاں آیاں, دایاں حلیمہ کل ساریاں آیاں. آ کے ساریاں گلاں سنایاں, آ کے ساریاں گلاں سنایاں. اسی ہاں سنو ویکھن آیاں, اسی ہاں سنو ویکھن آیاں. ہوندا ذکر جدا صبح شام جدے وچ دو میماں. اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں. عبدالحنان بھائی کی خاص توجہ لوں گا اس شعر پہ. مکے وچ سورج چمکدا آیا, مکے وچ سورج چمکدا آیا. آ کے سارے جگ نو جگایا, مکے وچ سورج چمکدا آیا. آ کے سارے جگ نو جگایا. شرک و بدعت نو جڑ تو مکایا, شرک و بدعت نو جڑ تو مکایا. کیتا ذکر خدا سر عام جدے وچ دو میماں. اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں. اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں. سارے نام نبی دے سونے, سارے نام نبی دے سونے. ایک دوجے تو ود من مونے, سارے نام نبی دے سونے. ایک دوجے تو ود من مونے, ایک دوجے تو ود من مونے. سارے حشر نو اس ول آنے, سارے حشر نو اس ول آنے. پین حوض کوثر او دے ہتھوں جام جدے وچ دو میماں. اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں. مجھے اچھا نہیں لگ رہا آپ کے بیٹھے ہوئے, آخری شعر انشاءاللہ. اللہ السلام علیکم. نوری خاکی کرن غلامی, نوری خاکی کرن غلامی. آن ملائک دین سلامی, آن ملائک دین سلامی. پیار کرن ان خاص اور عامی, پیار کرن ان خاص اور عامی. او دا سب تو ود مقام جدے وچ دو میماں. اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں. آخر میں ایک دفعہ میرے ساتھ یہ جملہ پڑھے, نبی کے ثنا خانوں کی صف میں انشاءاللہ آپ بھی آ جائیں. کون کون قیامت کے دن نبی کے ثنا خانوں کی صف میں کھڑا ہونا چاہتا ہے؟ ذرا بلند آواز سے کہیں سبحان اللہ. یہ میں آخر میں ایک دفعہ آپ میرے ساتھ ماحول بنا دیں
سونے نبی دا سونا نام جدے وچ دو میماں سونے نبی دا سونا نام جدے وچ دو میماں اسی پڑھ دے درود و سلام جدے وچ دو میماں. السلام علیکم.